بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله، ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء، إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر.
ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم. عن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من ردته الطير عن حاجته فقد أشرك. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ، کل کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد ماہ سفر دا ان قریب ابتدا ہے، اور ماہ سفر نو بہت سارے لوگ بہت سارے معاملات دے اندر نحوست دا سبب سمجھ دینے، لیکن اگر اسی حقیقت اور محبوب کائنات پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو دیکھئے تے سانو بالکل اصل حق اور سچ بات دا پتہ چل جائے گا. نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث قدسی ہے کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ پاک نے فرمایا کہ کوئی بندہ زمانے نو برا نہ کہے، وقت نو برا نہ کہے، کیونکہ وقت میں ہاں. جس نے وقت نو برا کیا انہیں اللہ رب العالمین دی ذات نو برا کیا. اگر ماہ سفر برا ہے تو اس حدیث کے تحت انسان جو ہے وہ اللہ نو برا کہہ رہا ہے، جبکہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کائنات دا کوئی لمحہ منحوس نہیں، کوئی لمحہ نحوست دا سبب نہیں، کوئی لمحہ جڑا اللہ پاک نے برا نہیں پیدا فرمایا، بلکہ اللہ خالق کائنات نے جس وقت اس کائنات نو پیدا فرمایا کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات نے اعلان فرمایا، ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم. اللہ پاک فرماندے نے کہ میں سال دے مہینیاں دی تعداد نو 12 پیدا فرمایا، اور اینا دے اندروں صرف 4 مہینے حرمت والے نے جنہ دی اللہ پاک نے حرمت نو قائم فرمایا. انہاں 4 مہینیاں دے متعلق آقا علیہ السلام نے فرمایا، قل قتال فیہ کبیر، انہاں 4 مہینیاں دے اندر لڑائی کرنا کبیرہ گناہ ہے. عام دنوں دے اندر انسان نو لڑائی تو بچنا چاہیے، لیکن خصوصاً انہاں 4 مہینیاں دے اندر اللہ پاک نے لڑائی کرن تو منع کیتا ہے. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا، اللہ پاک نے سال دے مہینیاں دی تعداد نو 12 ذکر فرمایا ہے، اور اینا دے اندروں 4 مہینے حرمت والے نے. سلاسۃ متوالیات، 3 مہینے مسلسلان دینے، جنہ دے اندروں پہلا مہینہ ذی القعدہ مہینہ ہے، دوسرا مہینہ
ذی الحج دا مہینہ ہے، تیسرا مہینہ محرم دا مہینہ ہے، اور چوتھا مہینہ رجب دا مہینہ ہے۔ اور جس دن اللہ پاک نے اس کائنات نو پیدا فرمایا، اسی دن تو انہاں مہینیاں دی حرمت نو قائم کر دیتا۔ انہاں مہینیاں دی حرمت نو قائم کرن دا مقصد اللہ پاک فرماندے نے کہ ذی القعدہ مہینے دے اندر دور دراز تو لوگ بیت اللہ دا حج کرن واسطے پہنچ جایا کر دے۔ اے مکے دے مقامی لوگ اگر کسے قسم دی لڑائی ہوندی، اس لڑائی نو چھوڑ کے تے انہاں حاجیاں دی خدمت دے اندر مشغول ہو جاندے۔ اسی طرح ذی الحج دا مہینہ اے دی حرمت نو قائم رکھ دے، اور پھر اسی طرح محرم دا مہینہ، اس مہینے دے اندر حاجی واپس جانا شروع کر دے، اور اے 3 مہینے مسلسل، اور رجب دے مہینے دے اندر لوگ عمرہ کرنے واسطے آیا کرتے سن۔ رہی بات سفر دے مہینے دی، تو محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرماندے نے، آقا علیہ السلام فرماندے نے، من ردتہ الطیر عن الحاجت فقد اشرکا، جس نے بدشکونی دے نال نحوست سمجھ کے کسے کام نو چھڑ دیتا، فقد اشرکا، اس نے شرک کیتا۔ اور قرآن پاک دے اندر اللہ پاک نے بالکل واضح الفاظ دے نال اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرماندے نے، قُل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ ولو كنت اعلم الغیب لاستكثرت من الخیر وما مسنی السوء الا ان انا الا نذیر وبشیر لقوم یؤمنون۔ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو حکم دیتا، قل، اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو، اے میرے محبوب پیغمبر کائنات دے لوگانو دس دیو، اللہ جی کائنات دے لوگانو کی دسنا ہے، اللہ جی کائنات دے لوگانو کس بات دا حکم دینا ہے۔ اللہ پاک نے فرمایا، اے میرے محبوب پیغمبر اپنی نبوت والی زبان دے اندروں اس بات دا اعلان کر دیو، لا املک لنفسی، اے کائنات دے لوگو سن لو، میں اپنے نفس سے کسے قسم دی ملکیت نہیں رکھ دا، میں اپنے نفس سے کسے قسم دی بادشاہی نہیں رکھ دا۔ ان معاملے دے اندر اللہ پاک نے اپنے پیغمبر دے کولو اعلان کروایا کہ کسے قسم دی بادشاہت میرے کول نہیں، لا املک لنفسی، کسے قسم دا اختیار میرے کول نہیں، کنہ چیزاں دے اندر نفعا ولا ضرا۔ اللہ فرما دینے ناتے محبوب پیغمبر اپنی جان واسطے نفع دے مالک نے، نہ ہی اپنی جان واسطے نقصان دے مالک نے، الا ما شاء اللہ، مگر صرف اتنا اختیار رکھ دینے جتنا میرے اللہ نے میرے محبوب پیغمبر نو اختیار عطا فرمایا۔ اور پھر میرے محبوب پیغمبر دیکھو رو اعلان کروایا، وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ، اے کائنات دے لوگو میں غیب نہیں جاندا، البتہ جو اللہ پاک نے بلائی دے کم میرے ذمہ لائے نے، اللہ دا فرشتہ میرے تے وہی لے کے آندا ہے، جو اللہ پاک میرے تے حکم نو نازل فرما دینے، جو اللہ پاک وحی دے ذریعے میرے تے وحی کر کے اپنے حکم نو نازل فرما دینے، اے کائنات دے لوگو او حکم میں تاڑے تک پہنچا دینا جو اللہ پاک میں نو آڈر دین دینے، اے کائنات دے لوگو میں تاڑے تک اس خیر دے کم نو پہنچا دینا، وما مسنی السوء،
اور آقا علیہ الصلوۃ والسلام دے کولو اللہ پاک نے اعلان فرمایا اے کائنات دے لوگو میرے کول کوئی برائی نہیں آندی نہ میرے کول کوئی نفع آندا ہے نہ میرے کول کوئی نقصان آندا ہے اتنا ہی نفع آندا ہے جتنا اللہ پاک نے مینوں عطا فرمایا میرے تے اتنا ہی نقصان آندا ہے جتنا اللہ پاک نے میرے تے نازل فرمایا آقا فرماندے نے اللہ پاک نے مینوں کس کام واسطے نازل فرمایا اللہ پاک فرماندے نے ان انا الا نذیر و بشیر آقا فرما دینے اللہ پاک نے مینوں جہنم تو ڈران والا بنا کے بھیجیا کائنات دے لوگاں میں ڈران واسطے آیا اے کائنات دے لوگو اگر چوری کرو گے ٹھکانہ جہنم ہے اے کائنات دے لوگو اگر جھوٹ بولو گے ٹھکانہ جہنم ہے اے کائنات دے لوگو اگر ظلم لوگاں دے نال ظلم و زیادتی کرو گے تہاڈا ٹھکانہ جہنم بنا دیتا جائے گا اگر تسی نمازاں دی پابندی نہ کرو گے تہاڈا ٹھکانہ جہنم بنا دیتا اگر تسی رزق حلال طریقے دے نال نہ کماؤ گے تہاڈا ٹھکانہ جہنم بن جائے گا نمازاں نہ پڑھنا شراب دا پینا جوا کھیلنا اور لوگاں دے نال ظلم و زیادتی کرنا خیر دے کم تو دور رہنا یہ سارے کم جہنم دے اندر جان دے سبب نے اللہ پاک نے محبوب پیغمبر دے سامنے اللہ پاک نے محبوب پیغمبر دے ذمہ ان انا اللہ نذیر اللہ پاک نے ڈرون والا بنا کے نازل فرمایا اور پھر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وبشیر لقوم یؤمنون اور میں قوم نو خوشخبری دین واسطے آیا خوشخبری کس چیز دی جنت دی جڑا بندہ نیک اعمال کرے گا نیک صالح عمل کرے گا لہم جنات عدن تجری من تحتها الانہار اللہ پاک اس بندے نو جنت عطا فرما دیں گے محبوب پیغمبر دے ذمہ لگایا کہ کائنات دے لوگاں نو راہ ہدایت لے کے آؤ کائنات دے لوگاں نو سیدھے راستے تے لے کے آؤ کائنات دے لوگاں نو نمازی بنا دیو ایک خدا وحدہ لا شریک دی عبادت دا حکم دے دیو اور آئیے قرآن پاک دا دوسرا مقام سورۃ الفاتر آیت نمبر 2 اللہ پاک نے اعلان فرمایا ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لها وما یمسک فلا مرسل له من بعده وهو العزیز الحکیم اللہ پاک نے اعلان فرما دیتا کہ ما یفتح اللہ للناس اللہ پاک جڑے لوگاں واسطے دروازے کھول دیندے نے ما یفتح اللہ للناس لوگاں واسطے جڑے آسماناں دے دروازے کھولے جاندے نے من رحمت اللہ پاک دی رحمت دا نزول ہوندا ہے فلا ممسک لها کسے نو اللہ پاک نے اختیار نہیں دیتا اے رحمت دے دروازیاں نو بند کر دے وما یمسکو نہ ہی اللہ پاک نے کسے نو اختیار دیتا جتنی اللہ پاک دی مرضی ہے اس تو زیادہ دروازیاں نو کھول دوے فلا مرسل له من بعده اللہ پاک فرماندے نے او بندہ یعنی میرے محبوب پیغمبر نو اللہ پاک نے آخر الزمان پیغمبر بنا کے اس کائنات تے مبعوث فرما دیتا اس تو بعد اللہ دا پیغام آنا بند ہو گیا وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ پاک دے غالب حکمت والے نے آقا علیہ الصلوۃ والسلام تے قرآن دی اس آیت کو نازل فرما کے الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا اللہ پاک نے شریعت کو مکمل کر دیتا اگر میرے محبوب پیغمبر دی شریعت
آن تو بعد اگر کوئی بندہ یہ کہندا ہے کہ دناں دے اندروں فلاں دن بڑا محنوس ہے، دناں دے اندروں فلاں دن بڑا نحوست والا ہے، مہینیاں دے اندروں فلاں مہینہ بڑا نحوست والا ہے، بالکل غلط بات ہوئے گی۔ اللہ پاک نے دن سارے رحمت والے نازل فرمائے، اللہ پاک نے دن سارے برکت والے نازل فرمائے۔ آئیے جڑے بندے ماہ سفر نو نحوست دا سبب ماندے نے، جڑے بندے ماہ سفر دے متعلق یہ بات کہندے نے کہ مہینہ نحوست والا ہے، آئیے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے محبوب پیغمبر دی حدیث نو بیان فرمایا، فرماندے نے آقا علیہ السلام فرماندے نے کہ بد گمانی گناہ ہے، اور آقا علیہ السلام نے فرمایا وَلَا تِيَرَتَا وَلَا سَفَرَا، کوئی بندہ سفر دے مہینے تو بدشگونی نہ لے جائے، کوئی بندہ سفر دے مہینے نو منحوس نہ سمجھا جائے۔ اصل دے اندر امام علی بن علم الدین ماہ سفر دی تعریف فرماندے نے اور لکھ دے نے کہ اس مہینے دے اندر جڑے اللہ پاک نے حرمت والے مہینے، اس تو پچھلا مہینہ محرم دا مہینہ حرمت والا گزریا ہے، لوگ دوبارہ اپنی جنگاں نو شروع کر دے سن، گھر خالی ہو جاندے اور سفر المکان، مکان دا خالی ہو جانا، نوجوانہ دا اپنے گھراں دے اندروں میدان قتال دی طرف نکل جانا، سفر تو مراد اے ہے۔ اور ماہ سفر دے متعلق زمانہ جاہلیت دے اندر دو باتاں معروف سن، ایک تے اس مہینے نو اگے پیچھے کر لیندے، عرب دے اندر اعلان کروا دیتا جاندا کہ اس دفعہ محرم بعد دے اندر آئے گا، سفر پہلے آئے گا۔ اس بات دی دلیل اللہ رب العالمین نے سورۃ التوبہ دی آیت نمبر 37 کے اندر اس انداز دے نال بیان فرمائی ہے۔ اللہ پاک فرماندے نے انما النسیء زیادۃ فی الکفر، مہینے دا اگے پیچھے کرنا اللہ پاک نے اس نو کفر لکھ دیتا۔ زمانہ جاہلیت دے اندر اس سفر دے مہینے نو منحوس سمجھا جاندا، لوگ سفر دے مہینے نو اگے پیچھے کر لیندے، محرم دے مہینے نو سفر دی جگہ تے لے اوندے، سفر نو محرم دی جگہ تے لے جاندے، یا سفر نو کسے ہور مہینے دی جگہ تے لے جاندے، اور دوسرے نمبر تے اس مہینے نو بدشگونی، منحوس اور نحوست والا سمجھا جاندا، جس دے متعلق محبوب پیغمبر نے فرما دیتا وَلَا تِيَرَتَا وَلَا سَفَرَا، سفر دا مہینہ منحوس نہیں۔ آئیے اسی سفر دے مہینے نو منحوس کیوں کہنے آئیے اگر امامہ دی بات کی جائے، امام ابن قیم رحمہم اللہ اپنی کتاب دے اندر لکھ دینے اللہ پاک نے سفر دے مہینے نو منحوس نہیں بنایا، اللہ پاک نے سفر دے مہینے نو برا نہیں پیدا فرمایا۔ امام عبداللہ بن رجب فرما دینے اللہ پاک نے سفر دے مہینے نو برکت والا پیدا فرمایا۔ امام ابو داؤد لکھ دینے اللہ پاک نے سفر دے مہینے نو عزت مقام والا مہینہ بنایا۔ امام مالک رحمہ اللہ اپنی کتاب دے اندر موتا امام مالک دے اندر لکھ دینے اللہ پاک نے سفر دے مہینے دی کوئی برائی نو ذکر ہی نہیں کیتا۔ جدو اللہ پاک نے میرے محبوب پیغمبر نے اس مہینے دی نحوست دا ذکر نہیں کیتا، پھر اسی کون کہ خود آقا علیہ السلام دی حدیث دی مخالفت کریے، پھر سانو کی حق ہے کہ اسی محبوب پیغمبر دی سنت دی مخالفت کریے۔ آئیے اللہ پاک نے سورۃ الحدید دے اندر اللہ پاک نے اس بات دا اعلان فرمایا کہ جیڑی کوئی مصیبت آندی ہے، اگر بندہ یہ کہندا ہے کہ سفر دے مہینے دی وجہ تو میرے تے نحوست آ گئی، اے کام نہ کیتا، سفر دا مہینہ سی، میرے واسطے پریشانی آ گئی، کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ما اصاب من مصیبت فی الارض ولا فی
انفسکم الا فی الکتاب من قبل ان تبرأها۔ اللہ پاک نے اعلان فرما دیتا کوئی مصیبت زمین دے اندروں نہیں نکل دی، نہ ہی کوئی مصیبت آسمانہ تو نازل کیتی جاندی ہے، بلکہ انسان دے نفس سے اگر کوئی تکلیف آندی ہے تے اللہ دی ذات دی طرف آندی ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ محبوب پیغمبر دے چچا زاد پائی نے آقا علیہ السلام سواری تے سوار نے پیچھے حضرت عبداللہ بن عباس بیٹھے نے۔ آقا علیہ السلام نے فرمایا اے میرے پائی کیا تینوں ایک ایسی بات نہ دس دیا، کیا تینوں چند ایسے کلمات نہ دس دیا، اگر انہاں کلمات تے تو عمل کر لیں گا اللہ پاک تینوں دنیا دے اندر بھی کامیابیاں عطا فرما دیں گے، تینوں آخرت دے اندر بھی کامیابیاں عطا فرما دیں گے۔ حضرت عبداللہ بن عباس فرما دینے اے اللہ دے پیغمبر جی اس کائنات دے اندر کامیابی تے چاہنے اے اللہ دے پیغمبر جی اس کائنات دے اندر خوشیاں تے چاہنے اے اللہ دے پیغمبر جی اس کائنات دے اندر اچھا نصیب تے چاہنے اے اللہ دے پیغمبر جی آخرت دے اندر تاڑا ساتھ چاہنے آخرت دے اندر جنت دے اندر جانا چاہنے آقا علیہ السلام نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نو 10 کلمات دسے جنہ دے اندروں ایک کلمہ میرے محبوب پیغمبر نے اے دسیا۔ آقا فرماندے نے عبداللہ بن عباس اے میرے چچا زاد پائی اگر پوری کائنات مل جائے کہ فلاں بندے نو اسی نفع پہنچانا چاہنے آقا علیہ السلام فرما دینے ایک طرف ساری کائنات مل جائے اور دوسری طرف میرے اللہ دا فیصلہ ہے جتنا اللہ پاک دے اس نے مقدر دے اندر اللہ پاک نے نفع لکھ دیتا، جتنی آسانی اللہ پاک نے اس زندگی دے اندر لکھ دیتی ہے صرف اتنی ہی آسانی اس بندے نو پہنچ سکتی ہے۔ ساری کائنات مل جائے کہ ایک بندے نو بچا لوے، ساری کائنات مل جائے ایک بندے نو نفع پہنچانا چاہے وہ ایک ذرہ برابر نفع نہیں پہنچا سکتے جتنا میرے اللہ نے اس دے مقدر دے اندر لکھ دیتا ہے۔ اور پھر آقا علیہ السلام نے فرمایا اگر پوری کائنات مل جائے کسی نو نقصان پہنچانا چاہے اے پوری کائنات مل کے نقصان نہیں پہنچا سکتے۔ آئیے بندہ بیمار ہو جاندہ ہے انسان دی کوشش ہوندی ہے کہ مریض نو شفا مل جائے، مریض دی بیماری دی اندر مریض دی تکلیف دی اندر کچھ افاقہ ہو جائے اسی ڈاکٹر دے کول جانے لب لب کے اسپیشلسٹ ڈاکٹر دے کول جائی دائے چاہے اس بیماری دا علاج ہو جائے تاکہ اس بیماری تو شفا مل جائے، لیکن جدوں تک میرے اللہ نو منظور نہ ہوئے ڈاکٹر جتنا مرضی قابل ہوئے جتنا مرضی قابل دنیا دا ڈاکٹر آ جائے جتنی دیر تک میرے اللہ دا فیصلہ نہ ہوئے اتنی دیر تک انسان نو شفا نہیں مل سکتی۔ ورنہ اس دنیا تو کسے دے جان دا دل نہیں کردا، ہر بندہ چاہتا ہے میری زندگی دی اندر آسانی ہوئے، اور خود محبوب پیغمبر نے اس بات دا اعلان فرمایا اے کائنات دے لوگو اگر اللہ پاک نے مینوں اختیار دیتا ہوندا نفع نقصان دا مالک بنایا ہوندا تے میرے محبوب پیغمبر تے بیت اللہ دے اندر کدی میرے محبوب پیغمبر دی گردن تے اونٹ دی اوجی نہ رکھی جاندی، اگر میرے محبوب پیغمبر خود اپنے نفع نقصان دے مالک ہوندے طائف دے اندر میرے محبوب پیغمبر دے پتھر نہ لگ دے، میرے محبوب پیغمبر دے راستیاں دے اندر کانٹے نہ بچھائے جاندے، میرے محبوب پیغمبر دے چکی دا پاٹ سٹن دی کوشش نہ کیتی جاندی، اور میرے محبوب پیغمبر دے کھانے دے اندر کدی بھی زہر نہ ملایا جاندا، اے اللہ پاک دے فیصلے نے اور غالب نے جدوں تک اللہ دے فیصلے غالب نے کائنات دی کوئی چیز اس دا نقصان نہیں کر سکتی۔ اور آئیے قرآن پاک دا دوسرا مقام سورۃ الشعراء آیت نمبر 30 کے اندر اللہ پاک اعلان فرما دینے وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ، اللہ پاک فرما دینے کائنات دے لوگوں اگر کسی بندے نو کوئی تکلیف آندی ہے، اگر کسی بندے تے کوئی پریشانی آندی ہے، اگر کسی بندے نو کوئی تکلیف آندی ہے کہ اللہ فرما دینے فَبِمَا كَسَبَتْ
ایدیکم، اے تاڑے اپنے ہتھاں دا کمایا انسان دے اگے آ جاندا ہے جدوں بندہ کوئی برائی کردا ہے، جدوں بندہ کوئی اللہ دی نافرمانی کردا ہے کہ اللہ پاک اس تے مصیبت نو نازل فرما دیندے نے، اور انسان تے کوئی بھی تکلیف آئے اللہ فرمان دے نے انسان دے اپنے ہتھاں دا کمایا، اور کہے کہ سفر دے مہینے دی وجہ تو میرے تے تکلیف آ گئی ہے۔ آئیے قرآن پاک دا ایک اور آیت کو سماعت فرماؤ۔ اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو فرمایا قُلْ لَن يُصِيبَنَا إِلَّا مَا كَتَبَ اللَّهُ لَنَا هُوَ مَوْلَانَا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ اللہ پاک فرمان دے نے اے میرے محبوب پیغمبر اعلان کر دیو کہ اللہ پاک نے جس دے مقدر دے اندر جو چیز لکھ دیتی ہے وہ بندے تے آ کے رہنی ہے۔ پھر اللہ پاک نے اعلان فرمایا ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، خشکی ہوئے سمندر دا پانی ہوئے دریاواں دا پانی ہوئے انسان دے اپنے ہاتھ دا کیتا ہویا عمل اس دے سامنے آ جاندا ہے۔ اور آقا علیہ السلام نے فرمایا بڑی پیاری بات ہے، اور اسی اپنی زندگی دے اندر اکثر اینا چیزاں نو اسی اپنی زندگی دا حصہ بنا لیا کہ رستہ کسے نے کٹ لیا اسی کام نو منحوس سمجھ لیا۔ اور آئیے آقا علیہ السلام دا پہلے حدیث کو سماعت فرماؤ۔ آقا علیہ السلام نے فرمایا عطیرت شرکن، عطیرت شرکن، عطیرت شرکن۔ آقا علیہ السلام فرمان دینے اگر کوئی بندہ کسے نو منحوس جاندہ ہے انہیں شرک کیتا، 3 دفعہ محبوب پیغمبر نے کلمات بیان فرمائے عطیرت شرک، جڑا بندہ کسے نو کسے معاملے دے اندر منحوس گیندا ہے آقا فرمان دے نے انہیں شرک کیتا۔ آئیے سفر دے مہینے دے اندر لوگاں دا خیال ہے سفر دے مہینے دے اندر بلاواں نو نازل کیتا جاندا ہے جڑا صحیح حدیث دے نال کسے قسم دا تعلق نہیں۔ بعض لوگ دا خیال ہے سفر دا مہینہ رحمت تو خالی مہینہ ہے، اور اکثر لوگ سفر دی 25 تاریخ تو پہلے اپنے کام نمیٹ لیندے نے، اپنے کام ختم کر لیندے نے۔ انہاں دا خیال ہے کہ سفر دے آخری 4-5 دن دے اندر انسان تے مصیبتاں نازل آ جاندیاں نے، اور سفر دے مہینے دے اندر 3, 13 اور 23 انہاں تاریخاں دے اندر خصوصاً اسی لوگ خیال کرنے کہ شاید اے دن برے نے، انہاں دناں دے اندر مصیبت آ سکتی ہے۔ سفر دے مہینے دے اندر اسی شادی نہیں کر دے، سفر دے مہینے دے اندر اسی سفر کرن تو گریز کرنے، اور میں پڑھن دے اندر ایک بات آئی کہ نئے شادی شدہ جوڑیاں نو سفر دے پہلے 13 دن ایک دوسرے تو دور رکھیا جاندا ہے۔ آئیے سفر دے مہینہ اگر اتنا ہی برا ہے کہ تاریخ نو اٹھا کے دیکھو، میرے محبوب پیغمبر دی پہلی شادی، میرے محبوب پیغمبر دا پہلا نکاح حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دنال سفر دے مہینے دے اندر ہویا۔ آقا علیہ السلام نے غزوہ بئر میمونہ سفر دے مہینے دے اندر کیتا، اللہ پاک نے اس غزوہ دے اندر کامیابیاں عطا فرمائیاں۔ سفر دے مہینے دے اندر لشکر اسامہ دی روانگی کی تھی جنہوں اللہ پاک نے کامیابیاں دے نال نوازیا، اور آقا علیہ السلام دے بے شمار ایسے معاملات سفر دے مہینے دے اندروں اگر میں بیان کرنا چاہواں ایک وقت مل جائے گا۔ اگر سفر دا مہینہ منحوس ہوندا میرے محبوب پیغمبر کدی حضرت خدیجہ دے نال نکاح نہ کر دے، اگر سفر دا مہینہ منحوس ہوندا میرے محبوب پیغمبر کدی اس سفر دے مہینے دے اندر لشکراں نو روانہ نہ کر دے، اگر سفر دا مہینہ نحوست والا ہوندا میرے محبوب پیغمبر کدی بھی بئر میمونہ اور لشکر اسامہ نو روانہ نہ کر دے۔ اور اس تو بعد اگر تاریخ نو دیکھا جائے پاکستان دی قرارداد 23 مارچ اس سفر دے مہینے دے اندر منظور کیتی گئی۔ ایٹمی دھماکہ جڑا 1998 دے اندر کیتا گیا یہ بھی سفر دے مہینے دے اندر کیتا گیا، اور اس کو علاوہ ساڈے اندر
بے شمار ایسے توہمات پرستیاں پائیاں جاندیاں نے، ایسے نحوست والے کام پائے جاندے نے، جنہ دے اندر وہ چند ایک ذکر کر کے اپنی بات کو ختم کرنا چاہواں گا۔ اکثر لوگاں نو یہ دیکھیا کہ نماز پڑھن تو بعد جائے نماز دی ایک نکر نو الٹا کر دیندے نے۔ اگر پوچھا جائے وجہ کی ہے کہ شیطان نماز پڑھ دے، اگر دیکھا جائے انسان نو اور شیطان دا مقابلہ کس چیز سے، شیطان نو کس بات سے مردود اللہ پاک نے قرار دیتا کہ انہیں اللہ دے حکم دے سامنے چکنا گوارا نہیں کیتا۔ اگر شیطان نماز پڑھ لیندہ، سجدہ کر لیندہ تے مردود نہ ہندہ، اللہ دے مقابلے دے اندر نہ آندہ، اسی طرح کالی بلی دا راستہ کٹ جانا اسی اس کو منحوس سمجھنے آ۔ صبح دے وقت دکاندار کسے نو ادھار دین تو گریز کر دینے، اگر صبح دے وقت میں ادھار دے دیں گا تے شام تک میرا کاروبار نہیں چلے گا۔ اسی طرح اگر پچھوں کوئی آواز دے دوے اسی اس بات کو بھی منحوس سمجھنے آ۔ آقا علیہ السلام نے بڑی سختی نال اس بات کو ذکر فرمایا۔ آقا علیہ السلام فرماندے نے وَلَا تِيَرَتَا، چیزاں نو منحوس نہ جانو، ساریاں چیزاں، سارے ایام، سارے لوگ، سارے لمحات، ہر چیز اللہ پاک نے اب انسان واسطے پیدا فرمائیے اور اتنی خوبصورت پیدا فرمائیے کہ اللہ پاک نے قسمہ کھا کھا کے انہاں چیزاں دا ذکر فرمایا۔ کوئی بھی لمحہ کائنات دا منحوس نہیں۔ جس وقت قرآن پاک آ جائے، قرآن دی آیت آ جائے، میرے محبوب پیغمبر دا حکم آ جائے، اس وقت ہر چیز کو چھڑ دینا چاہیے، کیونکہ جس وقت قرآن و حدیث بیان ہو جائے ہر چیز کو چھڑ کے قرآن و حدیث دے پیچھے لگ جانا چاہیے۔ اس واسطے میں کہنا چاہنا کسے مومن دا کام نہیں نہ منے، کسے مومن دا کام نہیں نہ منے، جے قرآن و حدیث بیان ہو جائے۔ جب قرآن و حدیث بیان ہو جائے پھر محبوب پیغمبر کی سنت مٹ مر جانا چاہیے۔ کسے مومن دا کام نہیں نہ منے، جے قرآن و حدیث بیان ہو جائے۔ راہ راست ہر مسلمان ہو جائے، کہ نہ نبی کریم زور لایا سی کہ چچا ابو طالب مسلمان ہو جائے، کہ نہ نبی کریم زور لایا سی چچا ابو طالب مسلمان ہو جائے۔ ہر اس پاسے دی جت ہوندی جس پاسے ول رحمان ہو جائے۔ کوئی نبی بگڑی نہیں سنوار سکدا، کوئی نبی کسے دی بگڑی نہیں سنوار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا۔ جس وقت قرآن و حدیث آ جائے محبوب پیغمبر دے چچا ابو طالب حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے والد جنہاں نے اسلام واسطے سر توڑ کوشش کی تھی، آخری وقت دے اندر محبوب پیغمبر نے فرمایا اے میرے چچا کان دے اندر کلمہ پڑھ لو، میں قیامت والے دن تاڈا سفارشی بن جاواں گا۔ اور آقا علیہ السلام نے فرمایا کہ حضرت ابو طالب نو سب تو کٹ جہنم دے اندر عذاب ہوئے گا اور جہنم دی اگ دی جتی پہنائی جائے گی، جس دے نال دماغ کھولنا شروع ہو جائے گا۔ اور آقا فرمان دے نے ابو طالب سمجھن گے کہ کائنات دا سب تو بدترین جڑا عذاب ہے وہ میرے تے مسلط کیتا جا رہا ہے۔ آئیے جس بات دی طرف توجہ دلانا چاہنا کہ ہر وقت، ہر لمحہ، ہر شکل، ہر چیز اللہ پاک نے اپنی رحمت دے نال اس کائنات کے نزول فرمائیے۔ کوئی کسی دے نفع نقصان دا مالک نہیں، کوئی جانور، کوئی دن، جو اللہ پاک نے ساڈا ایمان ہے آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والقدر خیرہ وشرہ۔ اسی ایمان دا دعویٰ کرنے ہیں کہ اچھی اور بری تقدیر تے اسی ایمان لے آنے ہیں۔ ساڑی پیدائش تو پہلے اللہ پاک نے لوح محفوظ دے اندر ساڑے معاملات کو لکھ دیتا، اور خصوصاً ماہ سفر نو منوس جاننا
بالکل شریعت دے اندر اس بات دا کوئی تعلق نہیں. بہت سارے لوگ اس مہینے دے اندر توہمات کردے نے، اس مہینے نو نحوست والا مہینہ جاندے نے. آئیے آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق کوئی مہینہ نحوست والا نہیں، ہر لمحہ برکت والا ہے. دعا ہے جو کو سنیا سنایا اللہ رب العالمین اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے. واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم.